آپاں یار چھوٹے۔ مسئلہ ایہہ آ کہ بڑے دن ہو گئے آپاں اس علاقے چ پھرن ڈئے آں، کوئی کم نہیں لبھا، کوئی کار نہیں لبھا تے بھکھے مرن ڈئے آں تے پیسہ وی کول کوئی نہیں روٹی کھان جوگا۔ تے ہن کی کریے، مینوں تے کوئی سجھ بجھ نہیں آؤن ڈئی۔ تسی انج کرو، آپاں بابے والا کم شروع کر لیندے آں۔ اچھا۔ تے اوہ سامنے ہیگا اک پنڈ۔ ہاں۔ ٹھیک اے، آپاں اوتھے چلنے آں تے اوتھوں اللہ خیر کرے گا، کوئی کم لبھ جائے گا آپاں نوں۔ ایہہ ٹھیک اے کم؟ ایہہ بڑا چنگا کم اے۔ اچھا، تے چلو فیر آپاں نا انج چلنے تے کتے نا ٹبے تے چل ڈیرا لائیے۔ ہاں۔ ہیں؟ آج روٹی چنگی لبھے گی۔ تے توں بھلا کی کرنا اے؟ توں پنڈ چ سوہ رکھنی اے کہ لوک کی کردے نیں آپس چ گلاں، تے آ کے سانوں دسیاں تے فیر اسیں اوہناں نال آپے کم کر لاں گے۔ چلو ٹھیک اے۔ ٹھیک ہو گیا، چلو۔ چلو، ٹرو۔ چلو۔ اوہ تسلیاں کر کے۔ لے، ہن اپنی گل بنسی، کیوں نکیا؟ ہاں، بن جاسی۔ چلو۔ آ چھبو ماچھی، او تیری وی کوئی رن ہوندی، او تینوں کوئی پراٹھے پکا کے کھواندی، اوہ تاں ہے کوئی نہیں، چل گانا ای گا لے۔ او رناں والیاں دے پکن پروٹھے تے چھڑیاں دی اگ نہ بلے۔ او شبو ماچھی، او شبو ماچھی، اج کی بنیا تینوں، خیر تاں ہیگی؟ او یوسف، او مینوں تاں توں ڈرا دتا، میرا تروہ ای کڈھ دتا ای۔ اچھا۔ او میں تاں اجے گانا گا رہیا سی، توں اوہ وی نہیں سنیا پورا۔ او تینوں پوچھل مار رہی آ، تی ہٹ پراں، ہٹ پراں۔ کوئی گل نہیں، جانور ہیگا، توں اپنی گل سٹوری دس۔ او یار، میری سٹوری تے بڑی دکھ بھری اے۔ اچھا۔ او اللہ دیا بندیا، میری عمر ویکھ۔ او 50 سال میری عمر ہو گئی اے، اجے میری شادی نہیں ہوئی۔ او مینوں لگدا میں کدھرے کوارا ای نہ مر جاواں۔ او میں تینوں اک حال دسدا۔ دس، دس۔ کوئی ڈھونڈیے پیر۔ ہاں، ہاں۔ جیہدے کولوں تعویذ لکھوا۔ آہو، آہو۔ اور اوہ فیر ادھر اوہناں نوں جا کے پیا دے۔ او گل تاں انشاءاللہ تینوں 12 سال دی لڑکی مل جائے گی۔ اوئے گل تاں تیری صحیح اے، تے ایہو جیہا پیر میں کتھوں لبھاں؟ اوئے اللہ کرے گا، لبھ جاوے گا۔ اوئے چشماٹو، اوئے توں کدھر آیا ایں؟ ہن تہانوں ہویا کی، بڑا پریشان لگدے او؟ او ساڈی کوئی خفیہ گل ہیگی اے، شبو ماچھی دی شادی نہیں ہو رہی۔ دسو، میں تہاڈا حل تے کوئی پیر فقیر ہیگا تے دس۔ میرے کول ہیگا اک بابا۔ کتھے ہیگا؟ بابا سوڑی شاہ۔ او جھوٹ نہ بول۔ ہے میرے کول، میرے تے یقین کرو۔ جھوٹ بولنا اے توں۔ میرے تے یقین کرو، میرے نال چلو۔ اگر جھوٹ ہویا نا تے فیر تینوں ایتھوں اساں پھڑ لینا ای۔ تسی ٹینشن نہ لوو، میرے نال آؤ، تہاڈا کم پکی گل اے۔ او میں تیری عینک لاہ کے توڑ دینی اے فیر، جے گل جھوٹی ہوئی تاں۔ مینوں پیسے وی دینے۔ پیر دا پتہ کر دیواں گے، انشاءاللہ دیواں گے۔ اچھا، گل سن۔ او میرے یار دا کم ہو جانا چاہیدا اے۔ اوئے میری شادی ہو جاوے، اوئے تینوں میں 50,000 روپے انعام دیواں گا۔ انعام دیوے گا۔ ایتھے ٹھیک اے؟ چل۔ تے چل فیر میں لے چل۔ اوئے آ جا یوسف، او کی پتہ۔ بچہ چل۔ او میں کہیا منڈا سویر دا گیا آ تے ہجے تک مڑیا نہیں گا، پتہ نہیں کی حالات، کوئی پنڈ دی خبر نہیں دتی اوہنے آپاں نوں۔ بھکھے مر گئے آں۔ بابا جی، میری گل سنو، میں دو شکار پھسا لینے۔ اچھا۔ اوہناں دا ویاہ نہیں ہویا، اوہناں دا مسئلہ اے تے اوہناں نوں میں کہیا کہ اک بابا اے، اوہ بڑے کرماں والے بابا نیں، اللہ والے نیں۔ بس توں تے میں اوہناں نوں کہہ دتا اے تے اوہناں نوں میں لے آواں؟ لیا، لیا، توں ایویں کم کر تے وی آپاں دنوں دن امیر ہوندے جاواں گے۔ اوہناں مینوں 50,000 دا انعام رکھیا اے۔ او میں نا، توں لے کے آ۔ میں لے آواں فیر؟ لیا، لیا توں۔ لے ہن اپنی گل بننی اے۔ مر گئے بھکھے، آہ تے کم ای صحیح اے۔ بچہ چل۔ شو شڑک، شو شڑک، بچہ چل۔ شو شڑک، شو۔ ہاں، شبو ماچھی، اج تینوں میں بابے پیر کول لے جانا۔ اوئے ایویں یوسف جھوٹ نہ بولیا کر۔ اوئے میرے بڈھے دی قسمت کتھے اچھی ایڈی۔ میں کہنا تیری قسمت بھاگ جاگ جان گے۔ ہاں، اوئے، اوئے۔ تہانوں کی تکلیف اے، تسی دسو، کی مصیبت اے تہانوں روز دیہاڑی، ہے؟ او باجی صاحبہ، ایہدی شادی نہیں ہو رہی تے جیہڑی بڈھی آوے اوہنوں ای چھڑا لیا۔ اوئے او بندہ باہر۔ اوئے اللہ سوہنیا۔ تسی تے رنڈے چھڑے ہیگے، نہ تہانوں کوئی دیندا نہ لیندا، تہانوں لوکاں نوں شرم حیا ذرا نہیں آندی کہ ذرا وچ شرم ہووے۔ اوئے شبو ماچھی وچ حیا نہیں، ایہہ جیہڑا بدو بدی کڑیاں نوں چھیڑن ڈیا۔ عمراں تہاڈیاں گلدیاں پئیاں نیں، کنی کنی تہاڈی عمر ہو گئی، تہاڈے چ ذرا کوئی غیرت نہیں کہ نہیں کوئی تہانوں لفٹ کراندا، تسی زبردستی اگلے نوں چھیڑنا۔ باجی دی سن لئی گل، اوہ صحیح کہن ڈئی اے۔ اوئے میری گل سن۔ اوئے اج اللہ توں کجھ ہور منگدا تاں اللہ نے اوہ وی سن لینی سی، کالے منہ والیا، کالی زبان والیا۔ اچھا۔ کی اللہ کول منگدے ہیں؟ اوئے اتنی سوہنی شہزادی مل گئی۔ اوئے گوری چٹی مٹیار مل گئی اے۔ پاگل انسان، معافی دے دے۔ او سیانا بن، سیانا بن۔ او نہیں، نہیں، نہیں۔ او میرے توں نہ رہیا جاندا، میں اسے نال شادی کرنی آ۔ جے اگر باجی صاحبہ نے جتی لاہ لئی نا، تے اوہنے تیرے سر توں مڑے اک وی نہیں مارنی۔ اوئے، ایہدی جتی مینوں انج لگنی جیویں پھل لگدے نیں، پھل۔ او توں جھلیا بس کر، مار پیندی آ، آ جا۔ بندہ اپنے کم واسطے باہر نکل جا، نکل جا۔ او نہیں، او نہیں، نہیں، او میں نہیں جانا۔ او میری شادی کرا ایہدے نال۔ او میری شادی کرا ایہدے نال۔ انہاں چھڑیاں تے بالکل شرم حیا انہاں تے لاہ کے پیتی اے، گھول کے پیتی اے۔ اپنے گھروں ذری کسے کم نوں نکلو، ترٹ موئے پچھے ہی لگ جاندے نیں۔ ذرا غیرت نہیں ہے، ذرا شرم نہیں۔ آہ لال شرٹ انھے جیہے ہیگے نیں، عینکاں لال شرٹ والے نے لائیاں نیں، نظر کچھ میرے ورگے نوں آؤندا کوئی نہیں۔ تے ٹریا کڑیاں دے پچھے، ہیں، عاشقیاں لڑاندا پھردا، دیندا لیندا کوئی ہے انہاں نوں کوئی نہیں۔ دور پھٹے منہ جو تہاڈے منہ تے۔ شرم حیا ذرا نہیں آندی انہاں لوکاں نوں۔ آ جا شبو، اللہ دیا بندیا، جیہڑا پیر ہیگا نا، بڑا کرنی والا ہیگا۔ اوئے سارے آ جاؤ، آ جاؤ، پیر بلا رہے نیں تہانوں۔ آ جاؤ، میں گل کر لئی، تسی کر لئی آ گل؟ ہاں، چھیتی آؤ۔ پکی گل ہے؟ پکی گل ہو گئی۔ چل آ جا شبو۔ او چلدے تاں، تیری گل صحیح ہے۔ آہو۔ او توں پیر دا ناں لیا ہے تاں اوہدا چیلا آ گیا ہے۔ آہو۔ جے توں میری شادی دا ناں لیا ہے تے ایڈی سوہنی رستے کڑی مل گئی۔ واہ جی۔ او واہ، اللہ سوہنیا۔ ہو سکدا تیری قسمت جاگ جاوے تے ایہا تینوں مل جاوے۔ او بسم اللہ کرے، پیر بڑا چنگا ہے۔ چل، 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 چل۔ چل، چوں چڑک بچہ، چل، چوں چڑک بچہ، چل، چوں چڑک بچہ، چل، چوں چڑک بچہ، چل۔ مینوں کوئی آ رہیا ہے، مینوں خوشبو آ گئی۔ او تینوں کوئی آ رہیا تے میں 30,000 روپیہ لینا ہے، 30,000۔ اوئے، اینے پیسے نہیں منگی دے ہوندے۔ گاہک ہی نہ نس جاوے اپنے کولوں۔ چل، چپ۔ میں گھٹ نہیں کرنا۔ چپ کر، چپ کر، کوئی آ رہیا ہے۔ چھو چھڑک۔ چھو چھڑک، چھو چھڑک، بچہ چل، چھو۔ بابا جی، بابا جی۔ ہاں، ہاں۔ آ گئے نیں دوویں جنے، لگے آندے نیں۔ لگے آندے نیں، ہن ذرا دھیان نال۔ بچہ چل، چھو چھڑک، بچہ چل۔ او میں کہنا چپ تے کر اک واری۔ او آندے نیں تے انہاں نال گل بات کرنی۔ توں وی ادھر آ جا، ادھر آ جا، ادھر آ جا۔ چل۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ کی حال ہے؟ وعلیکم السلام، وعلیکم السلام۔ اور راضی خوش ہو؟ ٹھیک ہو؟ ہاں جی، ہاں جی، ہاں جی، بہو، بہو، بہو۔ بابا جی، ہور سب خیر ہے؟ خیر ہے، تسی سناؤ؟ بالکل، اللہ دا شکر ہے۔ میرا یار شبو ماچھی جیہڑا ہیگا نا، ایہدی شادی نہیں ہو رہی تے اسی تہاڈا بڑا وج گج سنیا ہیگا۔ او میری سنو گل۔ مہربانی کرو، انہاں نوں کوئی تعویذ شویذ لکھ کے دیوو۔ کم تہاڈا ہو جائے گا۔ اچھا۔ لیکن وڈے بابے ہوراں نوں راضی کرنا پوے گا۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ اوئے شبو، گھٹ بابے ہوراں نوں۔ یوسف، اوئے یوسف۔ ہاں شبو ماچھی۔ اوئے بابے چوں تاں بو بڑی آندی، مہینہ ہو گیا جیویں نہاتا ہی نہیں۔ او توں اوہدا سر چٹنا بابے دا۔ بڑے کرنی والے بابا نیں، تہانوں میں دسیا۔ تسی بابیاں دا مذاق اڑا رہے جے۔ او توں اس طرح نہ کر، توں سر نوں چٹنا، توں اپنا کم کرا۔ جلدی کر۔ ہاں جی بابا جی۔ اچھا۔ او جھٹ پٹ ویاہ ہوئے گا، جھٹ پٹ۔ او بابا جی۔ بابا جی، کنا جرمانہ ہووے گا؟ دسو۔ دس کنا پیسہ؟ 50,000 روپیہ لین گے۔ او 50,000؟ او ایہہ تاں بہت زیادہ، کوئی تھوڑے پیسے کرو پیر صاحب۔ 60۔ ہاں؟ 60۔ بابا جی، منظور ہے سانوں۔ او نہیں، نہیں۔ او 60 میں کتھوں دیواں؟ جی، اوہنے 60,000 بابے ہوراں آکھیا تے کوئی گل نہیں۔ اگر مینوں اس طرح دی 80 سال دی سوہنی سنکھی بڈھی مل جاندی تے میں 80 لکھ وی دے دیندا۔ کوئی گل نہیں۔ توں من لا۔ او بابا جی، آ شوں شڑک نوں چھڈو، شوں شڑک بچہ چٹ، شوں شڑک بچہ چٹ۔ او میں 60,000 دینا، میری شادی ہو جاوے، نال بکرا وی دیواں گا۔ توں اس طرح کر۔ ہاں جی۔ توں فیر جا اپنا انتظام کر۔ اچھا۔ تیرے انتظام کر دیا، تینوں مٹیار راہ چ مل جاسی۔ مل جاسی۔ انشاءاللہ۔ ٹھیک، اوکے ہو گیا بابا جی۔ اگر تساں ساڈے نال کیتا فراڈ تے مٹیار وی نس جاسی۔ بابا جی، مال تہاڈا آیا، انہاں پیراں تے آیا، انشاءاللہ آوے گا۔ اوکے بابا جی۔ ٹھیک ہے بابا جی۔ مال تہاڈا آیا۔ بچہ چٹ، شوں شڑک بچہ چٹ، شوں شڑک بچہ چٹ، شوں شڑک بچہ چٹ۔ میں نا ہن بکرا پکے گا ایتھے۔ رج کے کھاواں گے۔ انہاں دا کم ہووے نہ ہووے، اپنا پکا آ۔ گل سن میری۔ ہاں جی۔ موسم تے اج بڑا چنگا ہے۔ ہاں، بڑا۔ تے باہر چلیے، پھر ٹر آئیے تھوڑی دیر۔ ہاں، چلو چلیے۔ تے اج کتے چھبو ماچھی مینوں مل جے نا، تے میں اوہنوں او سبق سکھاواں جیہڑا زندگی چ یاد رکھے کہ کسے نے مینوں سبق سکھایا سی۔ ہاں۔ جیہڑا ایہہ روز چھیڑا چھڑائیاں کردا نا، لگدا ایہدے گھر کوئی ماں بھین نہیں ہے۔ ہاں۔ جدوں میں لنگھدی ٹپنی، جدوں لنگھدی ٹپنی، اودوں چھیڑا چھڑائیاں کردا اے۔ تے جتی لا کے مارنی سی اوہدے منہ تے، ڈرنی اوہدے کول۔ میں ڈردی نہیں آں، ٹھیک اے نا، لیکن ایہنوں تمیز نہیں ہیگی۔ جدوں میں جانی، اودوں میرا رستہ روک لیندا، جدوں میں کسے کم نوں نکلنی، اودوں ہی روک لیندا۔ چل آ جا چلیے۔ چلو ویکھ لینے آں شبو نوں وی۔ آ جا، آ جا، آ جا۔ اوئے، اج تاں اللہ نے ساڈی دعا سن لئی، اللہ نے قبول کر لئی اے۔ انشاءاللہ ہو جاوے گی قبول۔ اوئے۔ خیر؟ آپی خیر تے آئی، پہلاں تہانوں بددعاواں دے رہی ساں۔ او بلے بلے۔ اوئے میری شہزادی۔ اوئے بابے دا اثر ہو گئی۔ بابے دا اثر ہو گئی اج۔ اوئے میری شہزادی، کتھے چلی اے؟ اج بابے دا اثر ہو گئی۔ اوئے بابے دی دعا دا اثر ہو گیا۔ آ جا، آ جا۔ آپی خیر تے ہے؟ خیر ہی اے، تینوں بعد چ دساں گی، خیر ہی اے۔ کی بعد چ دسو گے؟ ہنے تسی اوہنوں بددعاواں دے رہے سی تے ہن اوہنوں ویکھ کے ہسدی پئی اے۔ اوہ وی کوئی گل اے تے تاں ہی ہسن ڈئی آں میں، بے وجہ نہیں ہسن ڈئی۔ مینوں تیرے تے شک ہو رہیا۔ کاہدا شک ہو رہیا؟ کی تینوں سمجھ آئی میری؟ جو آ رہی اے نا بس۔ اوہ تیرا اپنا دماغ، جو سمجھنا سمجھی جا بس۔ مینوں نا، تینوں گل دساں، مینوں تے ترس بڑا آندا پیا اے، پتہ نہیں کیوں۔ تینوں بڑا ترس آندا۔ چل چپ کر کے۔ ابو ماچھی، او بکری ویکھ، ادھر بیٹھ۔ ہاں، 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 ہاں۔ او ویکھ بکری۔ او بکری اے۔ آہو، آہو۔ توں پیر نال وعدہ کیتا کہ میں تینوں لیلا دیواں گا بکری۔ ہاں، ہاں۔ آ گئی سمجھ؟ آ گئی۔ پیر نوں بکری مل گئی تے تیری شادی دستی۔ بالکل، بالکل۔ آ جا۔ کوئی ویکھ تاں نہیں رہیا؟ نہیں، نہیں، کوئی ویکھ ہی نہیں رہیا۔ بندہ تاں نہیں کوئی آ رہیا؟ چل، چل بکری۔ آ جا، آ جا، آ جا، شبو۔ او چل، چل، بکری چل۔ او چل، او چل، او چل، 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 چل۔ او چل پاؤ، او تینوں واسطے ای میری دادی دا۔ اوئے اج میری شادی ہو جانی اے۔ اوئے آ جا، آ جا یوسف۔ اوئے آ جا، آ جا، آ جا۔ او بابا جی۔ او شوں شڑک، شوں شڑک، بچہ چک۔ او بابا جی۔ او شوں شڑک نوں چھڈو۔ اوئے تہاڈا بکرا آ گیا، کالا بکرا۔ او بکرا لے آندا جی۔ ہاں جی۔ آہو بابا جی۔ پھڑ، پھڑ، پھڑ۔ جداں دا کالا بت بکرا اے، بیوی وی شبو نوں انج دی کالی کت لینی چاہیدی۔ نہیں، نہیں۔ او کالی زبان آلیا، بیوی گوری چٹی ہووے۔ بابا جی، میری گل سن لو، جداں دا کت کالا بکرا دتا اے نا، بھائی اپنے شبو یار واسطے اوداں دا ہی کالا کٹ رشتہ لینا اے۔ اوئے پٹے منہ تیرا۔ اوئے کالا کٹ رشتہ میں نہیں چاہیدا۔ گورا نچور ہووے۔ ہاں، ہاں۔ ٹھیک ہو گیا، اوکے، میرے واسطے گورا، ایہدے واسطے کالا۔ بابے ہوراں دی کوئی کرامات ویکھی جے؟ بابیاں دے بڑے کرامات۔ بابے ہوراں دا تاں پد کے بس آڈر ٹھپ ہو گیا اے۔ ہن سانوں پیسے دیو۔ پیسے، پیسے بڑے۔ اللہ، اللہ، اللہ۔ بچہ چل، سوں یا بابا جی۔ بچہ چل۔ اے اپنا لیکھا پکڑو۔ اچھا بابا جی۔ او پیسے لو۔ انہاں نوں، اے بابے وڈے ہوراں نوں کنے دینے؟ 60,000 روپیہ۔ 60,000۔ لو بابا جی، لو بابا جی، اے پیسے۔ آ پھڑو۔ لیکن گل اے کہ میرے شبو یار دا رشتہ سوہنا ہونا چاہیدا اے۔ او تسی بے فکر ہو جاؤ۔ آ گئی سمجھ؟ پکی گل اے۔ میں نا بے فکر ہو جاؤ۔ اوکے ہو گیا، ڈن ہو گیا۔ 16 سالاں دی۔ ٹھیک ہو گیا۔ تیری میری 50,000 دی گل ہوئی سی، ہن تیرا کم ہو گیا تے ہن مینوں میرے پیسے دے۔ او تینوں جا یاد اے، چوسنی دے منہ آلیا، او 50,000 نوں توں کی کرنا اے؟ چل شبو، دے دے۔ دے دیواں؟ دے دے۔ اوئے آ پھڑ، پورا 50,000 روپیہ ای۔ او کی یاد کریں گا، اج شبو دی شادی اے۔ او شبو بڑا خوش اے۔ ایسے چھوٹو نے تاں سانوں ایدھر بابے ول لے آندا۔ او تسی بے فکر ہو جاؤ۔ اوکے۔ بچہ، تہاڈا کم ہو گیا۔ بابا جی ٹھیک اے، تہانوں دعائیں۔ او جاؤ، جاؤ، اللہ خیر کرے گا تہاڈے تے۔ اچھا بابا جی، کچو، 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 کچو۔ چلو، چلو۔ کچو۔ آ جاؤ۔ اوئے، میری سن گل۔ ہن آپاں بکری وی لے لئی اے تے پیسے وی لے لئے نیں۔ سب کجھ لے لیا۔ سب کجھ لے لیا۔ تے ہن آپاں نکلیے تے کسے ہور پنڈ چل ڈیرا لائیے۔ چلو۔ تے شبو جانے تے اوندا کم جانے۔ چل، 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 دفع کر، چل، چل بھئی توں وی، چل، چل، چل۔ آ جا، آ جا۔ چلو بابا جی، چھیتی کرو۔ او توں تے ٹر آ دفع دف۔ ہن چلیے، کتے پچھوں کوئی نہ آ جاوے، شبو آ جائے گا۔ چل، چل، چل۔ ہور کسے پنڈ چل ڈیرا لاؤنا۔ ہاں جی۔ ہاں جی۔ کدھر لے کے گئے نیں بیٹا؟ اینوں لے کے آئے نیں؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ چلو میں ویکھنا واں، ایہناں دا کردا علاج۔ ویکھنا میں کون۔ لے شبو، او سیما آ رہی، او۔ آہو، آہو، او آ رہی، او آ رہی، سیما آ رہی۔ اوہی ہے، اوہی ہے۔ آ جا۔ آ جا، آ جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، کی تکلیف؟ کی حال ہے؟ ٹھیک ہو؟ خوش؟ میں ٹھیک ہاں، شکر اللہ دا، میں ٹھیک ہاں۔ نظر نہیں آ رہی تہانوں کہ ٹھیک ہاں؟ کی ہو گیا؟ پیر دے تعویذ الٹے تاں نہیں ہو گئے؟ اج موڈ کیوں اکھڑیا اکھڑیا سرکار دا؟ او کی تکلیف ہے؟ کی جتیاں کھانیاں، چپیڑاں کھانیاں، کی کرنا تاں؟ او اسی تاں تہاڈے واسطے بڑے پیسے للا کے آئے آں اور بکرا دے کے آئے سے، ایہہ شبو دی شادی دی خاطر۔ لوک، تہاڈی کیہڑی گل ہے؟ او میری جان، کی ہو گیا میری بلبل؟ کچو، کچو، کچو۔ اپنی زبان کنٹرول چ رکھ، ٹھیک ہے نا؟ اوئے۔ چپیڑاں نہ کھا لئیں۔ اوئے، کی ہو گیا؟ بدتمیز انسان۔ او بابے دے شبو، بابے نے سانوں لٹ لئی۔ او کی ہو گیا میری جان؟ تاثر ہی نہیں ہویا۔ او تہانوں کی ہو گیا؟ تسی تاں میرے نال بڑے خوش باش سی۔ میں کوئی خوش باش نہیں تیرے نال، ٹھیک ہے نا؟ میں تینوں بلایا نہیں کدی، میں تیرے واسطے کدی کچھ نہیں سوچیا، ٹھیک ہے نا؟ فضول میرے نال گل نہ کریا کر۔ باجی سیما، دراصل گل ایہہ کہ شبو ماچھی نے 80 لاکھ روپیہ دتا باوے نوں۔ تے دتا تے میں کی کراں 80 لاکھ نوں؟ اک بکرا وی دتا صرف تیری خاطر۔ میں کیہا 80 لاکھ؟ تے توں کل ہس کے اینوں بلان ڈئی سی تے اج تینوں کیہڑیاں مرچاں لگ گئیاں نیں؟ بیچارہ مر جائے گا۔ مرے پیا، میں تے ویسے ہس، حلیہ ویکھ کے، ایہدیاں حرکتاں ویکھ کے مینوں تاں ہاسا آ رہیا۔ توں شادی ایہدے نال بالکل نہیں کرنی؟ نہیں۔ کنے کیہا؟ لے شبو، فیر او بابا سانوں دا لا گئی، آ جا، آ جا۔ ہو گیا، میرا نک وگدا ہے؟ او میں سوہنا نہیں، خوبصورت نہیں؟ او جو مرضی، معاف کرو، میری جان چھڈو، ٹھیک ہے؟ میرے نال نہ بلاؤ فضول، میرے نال گل نہ کرو۔ 50,000 روپے میں ہک دتا ہے۔ اے چنگا کیتا۔ 30,000 ہک دتا ہے، او کالا بکرا دتا ہے، او تیری خاطر دتا ہے۔ ہن توں کہنی میں شادی نہیں کرنی، میں شادی نہیں کرنی۔ او کتے چوری کر لیا ہونا، ٹھیک ہے؟ دھوکے باز نال دھوکا ہی ہوندا۔ نہیں، نہیں، او اساں اپنا ذاتی گھروں دتا ہے باجی۔ تہاڈے کول تے کھان نوں اسی اپنے گھروں دتا ہیگا، اسی چوری شوری کردے ہی نہیں ہے۔ ہاں، مینوں شبو ماچھی دی قسم ہے، اسی چوری شوری نہیں کردے۔ او خنزیرا، میری قسم کیوں کھادی آ؟ مینوں کیوں مارو اے؟ بابا، سانوں تے اک ٹائم دا ٹکر لبھدا، دوجے ٹائم روٹی نہیں دتی جاندا۔ بابا، سانوں پاگلو، میں کہنی، دفع ایتھوں۔ او مار دی یار، او مار دی یار۔ اوئے، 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 اوئے۔ کی روئی جان ڈیا، چپ کر جا۔ اوئے کیوں؟ او چپ کر جا۔ اوئے میں لٹیا گیا۔ بندیا، بندیا، جانے آں باوے نوں ڈھونڈنے آں، اوہدے کولوں اپنا مال لویے۔ اوہدی ایسی تے تیسی، اوہنے سانوں لٹیا۔ اوئے آ جا ہن چلیے۔ اوئے ایتھے کھلا رہسیں۔ اوئے شبو، تینوں کی ہو گیا ہے؟ میں برباد ہو گیا۔ اوئے ہن رون دا فائدہ نہیں ہیگا۔ او بھائی، او بھائی، او۔ ایہی چور نیں؟ پکی گل ہے؟ پکی ہے، ایہناں چوری کیتی؟ ہاں جی، ساڈی بکری کنے چوری کیتی؟ نہیں سرکار، چودھری صاحب، اسی بکری نہیں کھولی ہیگی۔ اچھا۔ اسی بلکہ تہاڈی بکری ڈھونڈن دے خیال وچ آں، اسی جا رہے آں اودھر ہی۔ تے تسی ویکھی ہے؟ آہو، اساں ویکھیا سی، ایہہ بچے رون ڈئے سی۔ اچھا۔ پتہ ہے؟ او بچے کہندے نیں نا چوری کیتی۔ نہیں، نہیں، ایہناں نوں غلط فہمی آ۔ او بھائی جی دوسرے ہور سن۔ مینوں صحیح دس دیو، جے میں تھانے رپورٹ کر دتی، چھتر بڑے بننے جے۔ کہنا ساڈے کولوں برہما توں ہی، براہما توں ہی تے سانوں بیشک مار دے۔ یوسف۔ جی۔ چبڑ دے منہ والیا، گل سنو۔ ہاں شبو ماچھی۔ اوئے آپاں کسے مصیبت دے پھس جاواں گے۔ او جھوٹے بابے۔ او بچے، او بھائی، بچے کہہ رہے نیں کہ اوہناں نوں دتی اے۔ کنہاں نوں؟ بچے کہہ رہے نیں کہ اوہناں نوں دتی اے، کنہاں نوں دتی؟ تہانوں پکڑا دینے آں۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ۔ چلو، آ جاؤ۔ بابے پکڑانے۔ تسی کی ڈرامہ کیتا ہے؟ آ جاؤ، آ جاؤ۔ آ پیر نیں، آ بکری لے کے جا رہے نیں۔